اج حقیقت تو پردہ لہندا پیا قسمائی ہے تو ول ول کے چیندا پیا اج حقیقت تو پردہ لہندا پیا قسمائی ہے تو ول ول کے چیندا پیا حدا ایتھے میرے خلق جنون دی میں کسوں تین تے شجر زیتون دی میں کسوں ہے حقیقت یا میرے منشور دی مینوں سو میرے موسیٰ دے کو تور دی مینوں سو میرے موسیٰ دے کو تور دی ہے حقیقت یا میرے منشور دی مینوں سو میرے موسیٰ دے کو تور دی مینوں کیتے ہو یار اپنے وعدے دی سو مینوں مکہ مدینہ تے کعبے دی سو اپنی قدرت کا ٹھیل سارا لایا ہے میں خوب تر خوب انسان بنایا ہے میں اپنی قدرت کا ٹھیل سارا لایا ہے میں خوب تر خوب انسان بنایا ہے میں تو فرشتے چونک پہ میرے اللہ خوب ہو گیا خوب تر کیسے تو اللہ تبارک تعالیٰ نے ارشاد فرمایا کہ کوئی جز کسی پاس مشکوک نہیں یہ تے ورگی بنائی اور مخلوق نہیں یہ تی صورت تے وچ سارے رنگ بھر دیتے یہ تے دل وچ میں جذبات جنگ بھر دیتے فرشتے پھر چونک پہ کہ میرے اللہ جذبات جنگ دنگا فساد خون ریزی قتل و غارت کر سند اللہ تعالیٰ نے اسے قرآن دے وچ جہاد فرض کر دی میری بات آتا ہے قول و اقوال ہیں اے میں غوث و کتب کیتے ابدال ہیں یہ سنی بھی ہیں نے وہابی بھی ہیں نے پیغمبر بھی ہیں اے صحابی بھی ہیں یہ شاہید و جنتی تے غازی بھی ہے قاری حافظ تے عالم نمازی بھی ہے میری بات آتا چرچا بدھیسڑ نہیں صحیح یہ دو خیبر فتح کر بھی کھائیس میری بات آتا چرچا بدھیسڑ نہیں صحیح او دو خیبر فتح کر بھی کھائیسڑ نہیں صحیح لا الہ کی تے دھنچن اینا ہومنا ہے چوکتا ماران تے پانچتا نینا ہومنا ہے بڑی مہربانی شاہ جی آزاد میری بستے لا الہ کی تے دھنچن اینا ہومنا ہے چوکتا ماران تے پانچتا نینا ہومنا ہے خلق کیتا ہے جہاں ہاں کوئی حسن تے کوئی شیر خدا ہومنا ہے میرا محبوب ایک مصطفیٰ ہومنا ہے خلق کیتا ہے جہاں مہینہ واسطے بھیجیا ہے قرآن مہینہ واسطے اور اصل میری نو دعوت ہے ہاں مجبوری ہاں تعزیت دی شیر مگر تعزیت تو پہلے اسال ثواب دی محفل ضروری ہے کوئی نہ کوئی ذکر کرنا میں جناب دی بارگاہ دے وچ مناسب تے نہیں صحابے سیدات نے مجنوعی تیمور حسنی شاہ جیسے بندے دے کو کھلوتے ہیں سیدان دی تعریف کرنی سورج میں چراغ دکھاون دے برابر ہے مگر اپنا ایمان مکمل کرن واسطے عقیدتاً محمد و آل محمد دی بارگاہ دے وچ ایک اس شخصیت دی اس ہستی دا قصیدہ پیش کرنا چاہنا جیڑی معصومیت دے وچ علی اصغر جیسی دلیری دے وچ مولا عباس جیسی صبر دے وچ صابر امام حسین علیہ السلام جیسی خطیب مولا علی علیہ السلام جیسی توجہ کرنی ہے جی میں قصیدہ پیش کرتا پیا شاہ جی تن میرا تے من میرا ہے دم زینب دے ویران دا تن میرا تے من میرا اے دم زینب دے ویران دا قصیدے لکھ دا رہے شاءاللہ کلم زینب دے ویران دا اور کفر دی رات مک گئی کفر دی رات مک گئی تے صبح سچ دی ضیاء بن گئی کفر دی رات مک گئی صبح سچ دی ضیاء بن گئی جداں کر صبح سچ دی ضیاء بن گئی ادا تو خاک کربل دی بجا خاک شفا بن گئی جداں کربل دے وچ آیا قدم زینب دے جداں کربل یا علی حیدر جداں کربل دے وچ آیا قدم زینب دے ویران دا اور میں منیا ہے خدا رازق رزق ہر کہیں نو دیندا ہے مگر دنیا تے ہر کہنوں حسین اتھی ونڈیندا ہے جہاں صدقہ پیا کھاندا ہے کرم زینب دے ویران دا اور کرم زینب دے ویران دا اور لو محفوظ تو لکھیاں اے تقدیراں مٹا دین دے لو محفوظ تے لکھیاں اے تقدیراں مٹا دین دے نبی موڑے تے راہب نو اے 7 بچڑے چوا دین دے خدا اتنا کریندا ہے شرم زینب دے ویران لو محفوظ تو لکھیاں اے تقدیراں مٹا دین دن نبی موڑے تراہب نو 7 بچڑے چوا دین دن خدا اتنا کریندا ہے شرم زینب دے ویران دا اور نشان کالا ہے غازی دا منو منتاں پجا دیندا ہے عقیدہ ہے کلندر دا تے منکر نو سزا دیندا ہے گھر مومن دے سجدہ ہے علم زینب دے ویران دا اور بڑا زور آئی ملونا دا پیاسا جت گیا آخر بڑا زور آئی ملونا دا
پیاسا جت گیا آخر پیاسا جت گیا آخر نیزے تے محمد دا نواسا جت گیا آخر یزیداں تو نہ مٹ سکیا عظم زینب دے ویران دا اور قبلہ شہر صاحب ایک شکوہ گلا دوسرے لفظ اندر علماء آخ دینے علماء اسے نو دیتا جاندہ جی تو وکھریا نہ ہو سکی وے علماء اسے نو دیتا جاندہ ہے جن دے بعد نیپ نہ سکتی ہوئے لڑ نہ سکیندہ ہوئے سانیاں بس رفاقت دا بھائی دا کہ بھائی رفاقت رہے میں نے پہلے بھائی شفقت رفاقت اللہ والدونا علماء کرتا پہیں کہ اور خاص طور پہ شاہ جی پاڑی نظر اور تمام بازوق بندے دے نظر بڑا قیمتی جا شعر ہے شاید میرے اتے کل کوئی مولوی سن کے فتوائی دے چھوڑے سی ہاں اجاں تائیں حوران دے لالچ دے وچ رزق پہلے بھی جنت تک ہٹے آئے ہون نہیں اس تے جنت جو کٹے ہوئے ہیں نا جی ہاں اجاں تائیں بھی حوران دے لالچ دے وچ رزق پہلے بھی جنت تک ہٹے آئے چڑھ کے سولی دا چسکا لے آئے پر انال حق دی دے کے صدا ہٹے آئے چڑھ کے سولی دا چسکا لے آئے پر انال حق دی دے کے صدا ہٹے آئے کیتا مچھلی دے پیٹ اچ گزارا بھی ہے پنڈا آرے دے وچوں چرا ہٹے آئے تور تیرے دے تیرے سوالی بڑے تیرے لولاک توڑی وجہ ہٹے آئے او دو خیبر فتاست بے کیتے بھی صحیح کربلا دے ستم سب نبھا ہٹے آئے اور راضی تیری رضا تے ندیم ہو گیا عرض اتنی ہے بس دو جہاں دے خدا سب تھے حالا میں ازمائشاں باقی پیان شام توڑی تا قیدہ نبھا ہٹے آئے ساتھ حالا میں ازمائشاں باقی پیان شام مہربانی ہاں اجاتا ہی حوران دے لالچ دے وچ رزق پہلے بھی جنت تک ہٹے ہیں چڑھ کے سولی دا چسکا لیا پر انال حق دی دے کے صدا ہٹے آئے کیتا مچھلی دے پیٹ اچ گزارا بھی ہے پنڈا آرے دے وچوں چرا ہٹے آئے پنڈا آرے دے وچوں چرا ہٹے آئے تور تیرے دے تیرے سوالی بنے تیرے لولاک توڑی وجہ ہٹے آئے او دو خیبر فتح سب بے کیتے بھی صحیح کربلا دے ستم سب نبھا ہٹے آئے کربلا دے ستم سب پچا ہٹے آئے اور راضی تیری رضا تے ندیم ہو گیا عرض اتنی ہے بس دو جہاں دے خدا ساتھ حالا میں ازمائشاں باقی پیان شام توڑی تا قیدہ نبھا ہٹے آئے اور ایک شعر صرف تذیت میں طویل نہیں کرتا کہ میرا دعویٰ پھٹ گئے راہ دے وچ او دے سفر دے ہانی روسن میرا دعویٰ پھٹ گئے راہ دے وچ او دے سفر دے ہانی روسن تصویر ندیم وفاواں دی کئی جدن سنجانی روسن اور او دی جیندیاں قدر زمانے تے جنہ کائنہ جانی روسن او تے وقیاں او دیاں گزران دی چھڑی جدن کہانی روسن